سائیں، جس شاعر نوں میں سٹیج تے دعوت دیون والا، میں اگے تعارف کرا چکا، کسے تعارف دے محتاج نہیں۔ سنگتاں دی جند جان، بھرپور تاڑیاں چ استقبال کرنا ہے مخدوم سید فضل شاہ فیصل صاحب۔ بھرپور تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ جناب مخدوم سید فضل عباس فیصل شاہ صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ سب توں پہلے جھوکاں دی غیور عوام نوں میرا محبتاں بھریا سلام ہووے، اور جتنے میرے بھائی، میرے عزیز نال دے علاقیاں چوں آئے بیٹھے نیں، انہاں نوں وی میرا سلام ہووے۔ میرا بچپن انہاں جھوکاں دے وچ ہی گزریا۔ چک 175 وچ میں پڑھدا رہیا جی۔ اور میرا ایہہ دوسرا گھر ہے، بہادر دی جھوک، سیمے دی جھوک۔ استاد احمد خان روہڑا ساڈے انچارج ہن جی، اللہ پاک انہاں نوں کروٹ کروٹ جنت نصیب کرے۔ میری اک گزارش ہے، اج دا دن بہت بڑا دن ہے۔ اور میں سارے بھراواں نوں اک ریکویسٹ کرساں، ہک ہک حسرت، خواہش دل ہی رکھن، اک چھوٹی جہی دعا کرساں، اللہ پاک نوں اپیل کرساں، انشاءاللہ میرا اللہ اوہ پوری کریسی۔ کیوں؟ ساڈے گھر اک بچہ جم پوے، اک سردار دے گھر، وڈیرے دے گھر، خان صاحب دے گھر، رعیت آندی ہے، مبارکاں دیندی ہے، اپنی توفیق دے مطابق اوہ ہر بندے نوں دے کے ٹردا ہے۔ اج اوہ ہستی اس دنیا تے تشریف لے آئی ہے، جس دے واسطے اللہ ایہہ کائنات بنائی۔ خالق موجب کائنات اج تشریف لے آیا ہے۔ آؤ سارے اس رب نوں مبارک دیویے۔ میرے اللہ، اسی کمی بن کے تینوں مبارک پئے دیندے ہاں۔ ساڈیاں پریشانیاں، ساڈیاں ٹینشناں، ساڈیاں اداسیاں توں ختم کر دے۔ اور ان میرا اللہ بڑا کریم ہے، اپنے اس حبیب دے صدقے اج دے دن نوں ساڈے گناہ، ساڈے مصیبتاں، ساڈیاں پریشانیاں، ساڈے جیہڑے بزرگ اس دنیا توں ٹر گئے ہن، انہاں دے ہی صغیرہ و کبیرہ گناہ معاف کرے اور انہاں نوں وی جنت وچ جا دے۔ جتنے حاضر محفل اسی بیٹھے ہوئے۔ اس توں بعد مختصر جہی حاضری، طبیعت بڑی ناساز آہی۔ سردار اسرار خان بلوچ، عاطف خان بلوچ دا حکم نہ ٹال سکیا۔ تے جناب اج، ایہہ ہن تازہ، اج جشن اے عرشاں فرشاں تے، آیا نبیاں دا سلطان اے۔ اج، بہت مہربانی جی۔ اج جشن اے عرشاں فرشاں تے، آیا نبیاں دا سلطان اے۔ ایندی خاطر کل کائنات بنائی، میرے رب دا ہے فرمان اے۔ تے ایندے جشن تے مومن خوش ہوندن، شیطان ہوندن پریشان اے۔ اے جشن اے ذریعہ بخشش دا، میرا فیصل اے ایمان اے۔ جناب، بہت مہربانی سردار حسنات خان بلوچ صاحب۔ اور اللہ دی کل کائنات تے سرداری حسین دی۔ اللہ دی کل کائنات تے، میں نہیں آہدا پیا، سرکار محمد مصطفیٰ دا فرمان دسیندا پیا۔ اللہ دی کل کائنات تے سرداری حسین دی۔ او چنگی کیوں نہیں لگدی تینوں عزاداری حسین دی؟ او جس دا توں کلمہ پڑھدا ہے جنت تے جان لئی، اوہا تاں بندی آہی سواری حسین دی۔ بہت مہربانی۔ جس دا توں کلمہ پڑھدا ہے جنت تے جان لئی، اوہا تاں بندی آہی سواری حسین دی۔ اور مختصر مختصر جہیاں دو چار چیزاں۔ میں نفرت نوں چا اگ لاواں، اے سچا پیار بچ جاوے۔ ہاں جی، میں نفرت نوں چا اگ لاواں، اے سچا پیار بچ جاوے، میرا دامن صفا ہووے، میرا کردار بچ جاوے۔ اور میں اپنی گل بچاون لئی ہے ونجنا آخری حد تائیں۔ میں اپنی گل بچاون لئی، خان صاحب، میں اپنی گل بچاون لئی، سردار اکمل خان بلوچ، ہے ونجنا آخری حد تائیں، میں بھکھیاں رہ کے جی لیساں، میرا کردار بچ جاوے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ ایہہ سر صدقہ انا دا ہے۔ لطیف بھائی، ایہہ سر صدقہ انا دا ہے۔ ایہہ سر ویندا ہے تاں کوئی گل نہیں۔ ایہہ سر صدقہ انا دا ہے، ایہہ سر ویندا ہے تاں کوئی گل نہیں۔ میرے مولا، میں چاہندا ہاں میری دستار بچ جاوے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ ایہہ سر صدقہ انا دا ہے، ایہہ سر ویندا ہے تاں کوئی گل نہیں۔ میرے مولا، میں چاہندا ہاں میری دستار بچ جاوے۔ اور میری کلی تے ڈھارے کل، تباہ ہوندن تاں پئے ہوون۔ میری کلی تے ڈھارے کل، تباہ ہوندن تاں پئے ہوون۔ اوہدے اچے محل بچن، اوہدا گھر بار بچ جاوے۔ اور کوئی میلی نہ اکھ ویکھے، اوہدی زندگی دی خیر ہووے۔ حسنات خان، تہاڈی نذر اے شعر۔ کوئی میلی نہ اکھ ویکھے، اوہدی زندگی دی خیر ہووے۔ میں رعیت ہاں، میں مر جاواں، میرا سردار بچ جاوے۔ بہت مہربانی۔ کوئی میلی نہ اکھ ویکھے، اوہدی زندگی دی خیر ہووے۔ میں رعیت ہاں، میں مر جاواں، میرا سردار بچ جاوے۔ کسے سنگ دل مسل چھوڑے نیں او پھل ساڈی محبت دے، انہاں پھلاں تے کلیاں دی شالا مہکار بچ جاوے۔ اور میرا مالک خطا کاراں، میرے عیباں تے دے پردہ۔ میرا مالک خطا کاراں، میرے عیباں تے دے پردہ۔ میرا ہر قول بچ جاوے، میری گفتار بچ جاوے۔ اور حاصل غزل شعر، ایہہ میرے من دی مرضی ہے، میں قاتل نوں دعا دینا۔ ایہہ میرے من دی مرضی ہے، میں قاتل نوں دعا دیندا، او مینوں گردن دی پرواہ نہیں، اوہدی تلوار بچ جاوے۔ بہت مہربانی جی، بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ ایہہ میرے من دی مرضی ہے، میں قاتل نوں دعا دینا، مینوں گردن دی پرواہ نہیں، اوہدی تلوار بچ جاوے۔ اور مقطع ہے کہ او بد نظراں توں بچیا رہے، خدایا خود حفاظت کر۔ او بد نظراں توں بچیا رہے، خدایا خود حفاظت کر۔ ہے فیصل شاہ دعا منگدا، تیرا شاہکار بچ جاوے۔ او بد نظراں توں، خان صاحب، او بد نظراں توں بچیا رہے، خدایا خود حفاظت کر۔ نرا میرا ای نہ ہوں، تیری بہوں محنت ہوئی ہوئی ہے۔ او بد نظراں توں بچیا رہے، خدایا خود حفاظت کر۔ ہے فیصل شاہ دعا منگدا، تیرا شاہکار بچ جاوے۔ اور دو ترے دوہڑے جی۔ گئے مک احساس ہن دنیا توں، تھی گئے ہن ختم حیا اے۔ گئے مک احساس ہن دنیا توں، تھی گئے ہن ختم حیا اے۔ لڑھ پتن دے نال کنارے گئے، لگی انج دریا نوں ڈھا اے۔ تے اج مک گئی اے غیرت غیرت مند توں، غیرت مند نوں نہیں لبھدی امن دی جا اے۔ لتھی پگ اے پیو دے سر توں فیصل، دھی چھوڑیا بچھ ہن لاہ اے۔ لتھی پگ اے پیو دے سر توں فیصل، دھی چھوڑیا بچھ ہن لاہ اے۔ جناب، بڑی مدت پئی ہوندی اے شہر تہاڈے، ہک رات غریب نوں آئی ہا۔ جناب محترم، معزز مہمان گرامی، میں ناواں دا نہیں پتہ، معذرت۔ بڑی مدت پئی ہوندی اے شہر تہاڈے، ہک رات غریب نوں آئی ہا۔ مہمان خدا دی رحمت ہوندا اے، تینوں کئی واری گل سمجھائی آ۔ تے ہویا کہ ساڈے شہر اچ رات نوں رہ سکدا۔ بہت مہربانی، بہت مہربانی۔ ساڈے شہر اچ رات نوں رہ سکدا۔ او توں سنگ دل قسم چا چائی آ، گیا سمجھ آئی فیصل منہ تیرے چ، میرا ڈھول زبان پرائی آ۔ بہت بڑی مدت پئی ہوندی اے شہر تہاڈے، ہک رات غریب نوں آئی ہا۔ تے مہمان خدا دی رحمت ہوندا اے، تینوں کئی واری گل سمجھائی آ۔ ساڈے شہر اچ رات نوں رہ سکدا۔ توں سنگ دل قسم چا چائی آ، گیا سمجھ آئی فیصل منہ تیرے، میرا ڈھول زبان پرائی آ۔ اور جناب دی نذر اک دوہڑا جی کہ نہیں، سسی دا اک دوہڑا۔ جیندی خاطر، بلوچاں دی محفل اے، سسی دا اک شعر۔ جیندی خاطر سارے سنگ چھوڑے، او بالکل تاک ولا ٹر گئے۔ ان ہلیاں ونگریاں زلفاں وچ او ہجر دی خاک روا ٹر گئے۔ ہٹ ونج متاں وس پویں، آہدی شک نہیں ہن او وقت نہ آون۔ او میرے وسن دے ہڈکے لا ٹر گئے، جیندی وجہ توں ملکہ لقب ڈھیا اے، بڑی مدت ہوئی فیصل شاہ ٹر گئے۔ بہت مہربانی۔ اور جناب سردار اسرار خان بلوچ لمبردار دا حکم جناب کہ نت آہدا ہاں تیتھوں تنگ آں میں، تیرے نال نہ سانگے بک لئیں۔ بہت مہربانی، بہت۔ نت آہدا ہاں او تیتھوں تنگ آں میں، تیرے نال نہ سانگے بک لئیں، تیرے دل دی رب سائیں سن لئی ای، اس گل وچ ہن کوئی شک نہیں۔ لیکن اک میری گزارش اے سردار اکمل خان بلوچ بھائی، ہموں دل دی حسرت، حسنات خان صاحب، ہموں دل دی حسرت مرن توں پہلے تینوں رج کے فیصل تک لئیں، او جے پک ہووے توں آونا ہے، جھٹ ملک الموت نوں ڈک لئیں۔ جے پک ہووے، میرے کول بیٹھا، میرے کول بیٹھا جی۔ اگلی گل دا یا اوہنوں پتہ اے یا مینوں پتہ اے۔ تے انجے آخری دوہڑا جی۔ انجے دل آہدا اے نوکری تیری، دیندے وتی اے زندگی ساری۔ انجے دل آہدا اے نوکری تیری، دیندے وتی اے زندگی ساری، جیہڑی راہ توں گزر جناب دا ہووے، دیواں پلکاں نال بہاری۔ تے بے دام غلام جناب دا بن کے، او کراں تیاں دی تابعداری، اللہ اسے ویلے واپس لے لے فیصل، او تیتھوں کراں جے زندگی پیاری۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔